فرمان گے اے میری امت عالم ہے تسی اپنا مال اکٹھے کرن کی فکر وچ رہے ہو. آپ نے فرمایا کہ اے میری امت عالم میرے دین کی تبلیغ کرتا رہا ہے, اس نے اپنا سب کچھ پیچھے کر دیتا ہے, لیکن اے بندہ شب و روز محنت کر کے میرے دین کو لوگوں تک پہنچاتا رہا ہے. حضور علیہ السلام کے غلاموں اہل سنت دے وچ ایک بہت بڑا نام سی آپ کا. آپ کو خطاب فرما دے سن نا, بلکہ ہوں یہ کہو کہ ہوں وہ آواز ختم ہو گئی. پروفیسر محمد سعید احمد اسد صاحب جب آپ خطاب فرما دے سن تو خطاب تو بعد آپ مخالفین ہوئے فرما دے سن. آپ فرما دے سن کہ آؤ اہل سنت تے تسی جمعے تے اعتراض کرتے ہو, آپ فرما دے سن کھڑے ہو جاؤ, سوال کرو, سعید اسد آیا ہے سوال کرو. اور جیڑا بندہ سوال کرتا سی آپ انہوں انج دا مدلل جواب فرما دے سن کہ مخالف خاموش ہو جاتا سی, سوائے منن دے اس دے کول ہور راہ نہیں ہوندا سی. بس یہ ہوئی کہتا سی کہ سعید اسد تیری عظمت نو سلام ہوے, اسی بھٹک رہے سی, تو سانو نبی دا صحیح دین پہنچا کے سارے ایمان دی حفاظت فرما. اللہ پاک نے آپ میں مقام عطا کیتا سی. اور بلکہ اے آپ دی نا وسعت دلی سی, آپ دی وسعت دلی سی. آپ چل کے خود تشریف لے جاتے سن. آپ فرما دے سن تھوڑے کول ٹائم نہیں ہے نا, کہ آپ امام محمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ تعالی علیہ دے طریقے کے مطابق آپ خود چل کے جاندے سن. آپ فرما دے سن جڑے اشکال نے نا آؤ انہاں دا ازالہ کر لویے. آپ خود چل کے تشریف لے جاندے سن. تو حضور علیہ السلام کے غلاموں وہ ہن آواز ختم ہو گئی, جڑا کہ آپ بلکہ پہلے دور ہوتا سی نا جدو رکے لکھن کا شروع دے وچ لوگوں نے رکا لکھ دینا کہ سعید اسد صاحب اس کا جواب دے دو. آپ نے جواب دینا, جدو جواب دینا جس نے سوال کرنا وہ مجمع دے وچ ہی نہ ہونا. بعد جا کے اس نے گلاں کرنیاں, لو جی میں تے رکا بھیجا سی, سعید اسد صاحب نے کدے جواب ہی نہیں دیتا. آپ نے فرمایا رکے والا کام ختم کر دیو. آپ فرما دے سن رکے والی گل نہیں, ہن آپ فرما دے سن جس نے سوال کرنا ہوئے مجمع دے سامنے کرے. آپ فرما دے سن تاکہ تیری بھی تسلی ہو جاوے اور لوگوں کو بھی پتہ چل جاوے. تو آپ دا یہ علمی مقام سی. اور حضور علیہ السلام کے غلاموں ہزاراں کی تعداد وچ آپ دا لٹریچر موجود ہے, آپ کی کتب موجود نے. اور انشاءاللہ محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے اس امتی نے ایہو جہی دین دا کام کیتا ہے, نبی دے دین کی اشاعت کیتی ہے, اور صدیاں تک آپ کی خدمات جڑی ہیں یاد رکھیاں جاون گیاں. تو حضور علیہ السلام کے غلاموں اللہ تعالیٰ سانو علماء کرام دا با ادب بنائے, اللہ تعالیٰ سانو علماء دا وقار سمجھن کی توفیق عطا فرمائے. تو حضور علیہ السلام کے غلاموں اے علماء نبیاں دا ورثہ لے کے پھردے نے جڑا کہ اگے محبوب دی امت نوں تقسیم کردے نے. تو حضور علیہ السلام کے غلاموں آقا علیہ السلام دے امتیوں بہرحال جس نو جو بھی مقام ملا ہے اللہ تبارک و تعالیٰ نے میرے محبوب علیہ السلام دے صدقے ہی عطا فرمایا. اگر عالم نو مقام ملا محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے توسط نال ملا, کسے پیر نو کسے فقیر نو دنیا دے اندر جس نو جو بھی اعزاز ملا ہے اللہ تبارک و تعالیٰ نے کسے نہ کسا طرح نال کملی والے دے صدقے ہی عطا فرمایا.